الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله يا رسول الله انظرنا يا رسول الله انظرنا يا رسول الله انظرنا يا حبيب الله انظرنا إنني ببحر غرق مغرق هدي لساني أشهدنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة الله اللہ تعالیٰ دین و سنات نہایت آئی والی والی کو ترار آمدرو اور دوستو شبان مصدر بنانا جدی جاری تری اور مغرب رات چوسی ہو جائے گی حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ کی ولادت شبان کی 3 تاریخ ہوئی سبحان اللہ اللہ اکبر شبان کی 3 تاریخ کو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے اور عام روٹین کے اندر بچے 9 مہینے تو بعد پیدا ہوئے ماں دے پیٹ اندر 9 مہینے بچہ رہا مگر امام علی مقام امام حسین 6 ماہ بعد پیدا ہوئے اللہ اکبر اگے واقعات امام حسین سے بڑے سنائے
امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضور دے وہ لاڈلے نواسے میرے کملی والے بدوہات چہرے والے کو پتہ لگا کہ میری بیٹی کو اللہ نے نظر دیتا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما ہوئے ایک واقعہ ہے کہ حضور کی بارگاہ کے اندر حضرت امام علی مقام لے کے گئے ایک واقعہ کہ حضور خود تشریف فرما ہوئے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت باشہادت ہوئی تے حضور تشریف لے آئے کملی والے وہ عادت چہرے والے نے حضرت آقا حسین جس نے اپنے دست مبارک میں اٹھا لیا اللہ اکبر جس نے نانے نے دودھ اٹھا لیا نانے نے نواسے سے لیا تے خان کے کائنات میں بیٹھیا تے فرمایا جبریل جلدی جا کے میرے مصطفیٰ کو میرے مصطفیٰ کو نواسے سے مبارکباد پیش کر دے میرے نواسے سے مبارکباد پیش کر دے تو حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نو چکیا ہویا ہے امام علی مقام نو چکیا ہے تے جبریل آگے خدمت عرض کی میں دو ہاتھ چہرے والے آیا ماذا اللہ علیہ رحمت والے نواسے سے مبارکباد پیش کر دیے امام الانبیاء فرماتے ہیں او جبریل کے مٹی یا کائے او ہوئے جتھے دوارا نواسا سے رشید ہوئے گا اللہ اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم سے ایک پاسے خوشی ایک پاسے مٹی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا کہ جبریل نالی مبارکباد نالی مٹی پیش کر دیے جتھے حسین ہوئے گا اے نہیں آگیا کہ ہو سکتا ہے رب کے جا کے عرض کری میں بھی عرض کرا گا کہ وہ جنہی مصیبت آگے بھی وہ تل جائے اے نہیں آگیا کیوں کہ امتحان دے وچوں اس پتر کو اٹھایا جانا جنہاں دے نالین ہوندے جنہاں دے لین ہوندے وہ کہندے نے پترا کا امتحان دے اسے پیچھے دعا کرنا سبحان اللہ کہہ رہے مسلمان بھائیو حضرت امام علی مقام امام حسین سے ولادت 3 شعبان ہوئی ہے آج دا دن جڑا گیا گزردا پیا گھڑیاں آخری نے تو حسین او میرے نبی کا نواسا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تواڈے وچ 2 چیزاں چھڈ کے چلیا ہاں ایک قرآن تے ایک اہل بیت اور ایک میری اولاد اہل بیت میری اولاد اینا دنوں نال پیار اینا دنوں نال بول اینا دنوں نال پیار عظمت یا نبی بھول نہ جاؤ عظمت یا نبی بھول نہ جاؤ عظمت یا مضبوطی نہ بنا لیا
واسطے قرآن تے اہل بیت فرمایا حضور نے فرمایا کہ قرآن تے اہل بیت دوویں اکٹھے قیامت والے دن مینوں حوض کوثر تے ملنگے قرآن تے اہل بیت دوویں اکٹھے حوض کوثر تے ملنگے تو فرمایا کہ انہاں دا دامن پھڑیو تو حسین دی اج برات دے باشات دا دن سی تو مسلمان بھائیو قرآن کریم دی یہ کہہ چند الفاظ تلاوت کیتے نے اللہ تعالیٰ نے قرآن کے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ کہ جدا دل کرتا ہے کہ میں اللہ نال پیار کراں او میرے محبوب رب اللہ میرے محبوب نال پیار کرے اے دا پیار میرا اے دا محبت میرے نال محبت ہے حضرات محترم ایک دی محبت کرو رب اللہ جویں سیدنا علی المرتضیٰ نے کی ہے جویں فاروق اعظم نے کی ہے جویں عثمان غنی نے کی ہے جویں حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے کی ہے اللہ اکبر حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم نے اتنی محبت کی تھی ان دا پیار کیتا کہ خط لکھیا جا رہا ہے امام الانبیاء نے فرمایا پیارے علی لکھو خط لکھو فلاں علاقے آگے آپ بھیجنا ہے لکھ دیو نبی کریم نے پیارے علی مولا علی کرم اللہ وجہ لکھ دیتا محمد صلی اللہ علیہ وسلم فلاں محمد صلی اللہ علیہ وسلم جس لئے خط کو نہ بیٹھیا انہوں نے کیا بھائی گالے رہے جو محمد صلی اللہ علیہ وسلم مان لیا اللہ دا نبی مان لیا تو یہ روڑا کیڑی گل لایا گیا اس واسطے محمد صلی اللہ علیہ وسلم کٹو تے لکھو محمد بن عبداللہ جس لئے چکن دی واری آئی مولا علی کرم اللہ وجہ الکریم نبی پاک نے فرمایا تو جو فرمایا ذرا میرے نبی نے کہا ہے علی کاغذ پہ قلم کاٹ دے محمد صلی اللہ علیہ وسلم کاٹ دے حضرت مولا علی نے آنکھاں معصوم چلا امام الانبیاء نے فرمایا پیارے علی کی ہویا عرض کی آقا کٹن دے ضرورت میرے دل وچ نہیں کہ تواڈے نام کٹا اس واسطے میں لکھ دے ہے میں یہ کام نہیں کرنا سبحان اللہ میں یہ کام نہیں کرے گا یہ کٹن والا کام آپ ہی کر لو نبی پاک دی گود اندر مولا علی نے کاغذ میں قلم رکھ دیتا ہے یا زیادہ نصیحت آپ کر دے حضرات محترم اس وقت نبی دے صحابہ نبی پاک نال انج دا پیار کردے سن کہ لفظ محمد لکھ دیتا کٹن دی ضرورت نہیں کٹیا جائے انج دا پیار کیتا گیا حضرت جناب مولا علی نے انج دی محبت کر دیتی کہ لوگوں کو دس دیتا کہ لوگوں دیکھ لو اسی اپنے آقا نال کنج دا پیار کرتے ہیں کہ اسی لکھن والا قلم جتے جڑی شاید لکھ دیتا محمد نام لکھ دیتا اسی کٹ دے اللہ اکبر باہر کیوں نہ گھبرائے مسلمانوں دے اے محمد صلی اللہ علیہ وسلم دے غلام انہاں دے نام پیار اوہی پیار صدیق اکبر نے کیتا حضرت عمر فاروق نے کیتا عثمان غنی نے کیتا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زبان برکت کردی سی تے صحابہ دے کو قربان ہون واسطے تیار سن کہ یا رسول اللہ اے گل پوری ہو رہی ہے اسلام امام الانبیاء نے آگیا کہ ہے کوئی دین کی خدمت کرے اللہ اکبر ہے کوئی مال چاہیے ہے کوئی جڑا خدمت کرے تے حضرت عثمان غنی سبحان اللہ حضرت عثمان غنی اٹھے یا رسول اللہ 100 اونٹ میری طرف اور مال مانگتے ہویا نال غلام سمیت پھر کہا حضرت اسلام نے پھر دوبارہ فرمایا ہے جڑا دین دی خدمت کرے مال دیوے پھر حضرت عثمان غنی گئے یا رسول اللہ میری طرف 100 اونٹ اور اتنا پیار علی والے نال کردے صحابہ کہ نبی پاک دی زبان دے وچ جڑا جملہ نکل جاندا ہر صحابی دی کوشش ہوندی کہ میں پہلا یہ لبیک حضرت عثمان غنی نے 200 اس لیے پھر حضرت نے فرمایا ہے کوئی جڑا دین دی خدمت کرے پھر حضرت
زمانے گلی پھر اٹھے یار سمجھا ایک سو اور مالدار دیو امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم سے فرمایا اے پیارے عثمان جی آقا فرمایا جا چل کے وعدہ کرنا تینوں قیامت والے دن کوئی بندہ نہیں پوچھنے لگا کوئی بندہ نہیں پوچھنے لگا مسلمان بھائیو میرے نبی کی زبان حرکت کر دیے سیاسی نبی کیونکہ نبی کریم نے سیاسی جڑے نے نبی بیان دینے ایک دا کر دینے محمد دی محبت دی نے حق کی شرط اول ہے محمد دی محبت دی نے حق کی شرط محمد دی محبت مکمل ہے اگر ہو اسی میں حامی تو سب کچھ نامکمل ہے نبی پاک دے غلام نے وہ نبی نال انہاں دا پیار کرنا جے اللہ دا قرآن میں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ توجہ فرمانا اور غازی عامر چیمہ سبحان اللہ کہتا ہے جڑے جگہ تو تن من دن قربان دان واسطے اج اماماں دے نال ہے غازی افضل رشید غازی اللہ غازی مرید حسین چکوال دا سبحان اللہ کہہ رہا غازی مرید حسین چکوال دا اور غازی ممتاز قادری جیڑا حضور نال پیار کرتا ہے ایک پاسے گورنر ہے ایک پاسے پولیس والا غازی ممتاز او دا سیٹ اونچی ہے ایڈی سیٹ ہے ہی کوئی نہیں بولو تو صحیح ممتاز قادری نے نبی پاک نال پیار کر کے دست دیتا کہ ویکھ ہن ہوتا کوئی ذاتی دشمنی نہیں سی سلمان مسیح نال جی گل بولو تو صحیح سلمان مسیح نال غازی ممتاز کی کوئی ذاتی دشمنی نہیں سی مگر کی سی کہ سینے وچ نبی دا پیار سبحان اللہ محبت رسول سی تے غازی ممتاز قادری نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کی غلامی اندر آ کے حضور دی محبت اندر آ کے عشق اندر آ کے نبی کریم علیہ الصلوۃ والسلام سے گفتار مقدم کر دیتا حضرات محترم محبت کر کے دعوت پاکستان کے علماء کرام ایک شاہ صاحب سے شیخ الحدیث و تفسیر وہ غازی ممتاز قادری کو ملن واسطے جیل کے اندر چلے گئے ایک غازی ممتاز قادری جڑا ہے انہیں کیا کہ میں وہ خوش نصیب ہاں کہ جنہوں جا لیا 12 مرتبہ نبی پاک دی زیارت ہوتی جا لیا 12 مرتبہ محمد عربی کا دیدار ہو گیا ہے اور پاکستان کے علماء کرام نے کیا جڑے ملن واسطے گئے انہوں نے کیا اسی تیرے نال تے کچھ مولوی جنہوں نے تیرے خلاف بیان دیا ہے آپ نے غازی ممتاز نے کیا میں ایک ہی گل جاننا تسی میرے نال ہو یا نہ ہو مینوں اس قسم کوئی غرض نہیں کوئی میری مخالفت نہ کرے تے کوئی میرے نال ہے مینوں دے نال کوئی غرض نہیں میں ایک ہی گل جاننا جے میں غلط ہوندا تے نبی مینوں آپ کو زیادہ نہ کراندے سبحان اللہ کہہ رہا ہوں جے میں غلط ہوندا
محبت حضور نال کی جائے او پیار کملی والے نال کیتا جائے جیڑا مرید حسین نام دا بندہ چکوال دے علاقے دا ہے گل ساری سنی ہے پہلی یہ واقعہ بیان کرنا تساں کسے مولوی کولوں بھی نہیں سنی ہوئی میں یقیناً کہہ سکتا ممتاز قادری اور غازی علم اور اللہ کی طرف پجائی عبد الرشید غازی عبد الرشید اور مرید غازی مرید حسین چکوال دے علاقے دا ہویا ہے انہوں نے رسالہ پڑھیا تے رسالے تے لکھیا ہے دلی دا بندہ ہے شیخ دلی دا جن نے نام مصطفیٰ کملی والے توحید کی تھی جس نے اس نے یہ پڑھیا تے گھر آ کے اپنی ماں نوں کہن لگا اماں اے دس میرا نام کی سبحان اللہ اماں ماں اے دس میرا نام کی ہے ماں نے کیا کیوں پوچھنا تینوں نہیں پتہ میرا کی نام ہے انہیں کیا پتہ پیا میرے تیرے کو پوچھنا چاہنا کہ میرا نام کی ہے سبحان اللہ کہہ رہے ہو سبحان اللہ اونچی کہہ رہے ہو ایک باری میں تیرے کو پوچھنا چاہنا کہ میرا کی نام ہے ماں نے کیا تیرا نام مرید حسین ہے کہنے لگا اماں تے میرا نام مرید حسین ہے نا تے حسین تے جدا میں مرید حسین دا او دے نانے دی توحید کر کی گئی ہے مینوں بتی دودھ دیا تارا بخش دے تے میں او دا جا کے کام تمام کر دیا ماں نے کیا او جے حسین دے نانے دی توحید ہوئی ہے تے وہ حسین دا مرید ہے تے اجے میرے کو اجازت لینا گیا عرض کیتی اماں جان ماں کو اجازت لینی ضروری سبحان اللہ اس واسطے ماں بھی فاطمہ دی غلام سی اجازت دے دی اللہ اکبر مرید حسین نے ماں کو اجازت لے کے پھر اپنی بیوی جی نئی شادی ہوئی ہے چڑھتی جوانی میں نئی شادی چاند دن ہوئے نے شادی تے مرید حسین نے بیوی کو یاد لگا ماں نے کیا کہ گل اے عورتاں دے دل نرم ہوندے نے او نرم گوشہ رکھدیاں نے تے متے تیری بیوی تینوں جان تو انکار کر دے تے اجازت نہ لے اونے کیا اماں میں جاننا عورتاں دے دل نرم ہوندے نے مگر جے میں حسین دا مرید ہاں او فاطمہ دی کنیز نہیں سبحان اللہ زور میں جے میں حسین دا مرید ہاں تے او فاطمہ دی کنیز ہے مینوں یقین نہیں اجازت دے اللہ اکبر نالے اماں پھر کی ہویا میں نام اجازت دی ایک بیوی نہیں نبی دے نام کئی بیویاں قربان پھر ہو جائے گی حضرات روح جیسے بیوی دے کمرے چ گیا تے کہنے لگا بیوی نوں سر تے ہاتھ رکھ کے بیوی دے سر تے ہاتھ رکھ کے پوچھن لگا اے میرے دس میرا نام کی ہے سبحان اللہ شوق نال گل اے دس میرا بولو شوق نال گل سن میری اے دس میرا نام کی ہے بیوی نے کیا سرکار دے نام تو ہم نہیں پتہ پڑا کہ نام ہے تے کیوں ایویں کردے ہو پھر کی ہویا بیوی نے کیا کی ہویا کہنے لگا نہیں تیرے کو پوچھنا چاہنا میرا نام کی بیوی نے کیا تہاڈا نام مرید حسین ہے کہنے لگا کہ میرا نام مرید حسین ہے تے حسین دے نام دی دلی دے کام میں توحید کیتی ہے تے میں اس دا تمام کرن واسطے تیرے کولوں اجازت واسطے آیا ہوں بیوی اپنی محبت رسول والی جدے دل وچ نبی دا پیار سی تے فاطمہ الزہرا دی منن والی سی بیوی نے کیا سرکار دے نام فکر نہ کرو آپو تے میں بھی نال ہی چلی ہاں اللہ اکبر میں بھی نال ہی چلی ہاں بیوی نے کہ سنے اجازت دے تے جناب مرید حسین کہنے لگا بیوی فکر نہ کر جدوں میں جنت جاواں گا قیامت والے دن میں جنت دے بوئے تے کھلو جاواں گا میں کہاں گا اے عالمین
चार पाई पाई उठिया उठ के ते तलवार फड़ी जाके तलवार फड़िया फड़न गया ये भी नहीं कि मुरीद हुसैन को जगा के ते उसे पैर कर देता नहीं इंज नहीं आपने फरमाया कोई ये ना कि मैं जोश में आके मार गया या किसी इश्क में आके मार गया नहीं जाग दिया ये काम करना है मुरीद हुसैन ने आके उठिया तलवार आई ये उसकी बीवी डॉक्टर की बीवी का बयान भारत में आया उलमा बयान देते ने कि डॉक्टर की बीवी ने कहा कि मैं देख रही हूं कि जेड़ा मुरीद हुसैन ने उन्हें जगा के मेरे खातन को जगाया है मेरा खातन उठ के तलवार लेके लड़न लड़ते आया है पता ही नहीं लगा कि अचानक के जिस वेले मुरीद हुसैन ने मेरे सरताज ने मेरे खातन ने शोहर पे हमला करा तो मार पता ही नहीं लगा हजरत जिसले सारे मुरीद हुसैन ने उन्हें कत्ल कर दिता वासले जहन्नम कर दिता ते मुरीद हुसैन ने वासले जहन्नम करके निकलिया मुरीद हुसैन दौड़ के ते तालाब अंदर बढ़ गया पानी दिल्ली के अंदर तालाब सी नेड़े बच के दौड़ के तालाब के अंदर छलांग लगा दी पुलिस सिख सारे उन्होंने क्या हुआ मुसलिया उन्हें मार के दौड़ना क्यों है मेरा डर गया है वो पुलिस अफसर का सिख उन्हें क्या हुआ मुसलिया तुम मार के बंदे को खत्म करके तुम मार के दौड़न लगा बढ़ गया तालाब अंदर मुरीद हुसैन ने जगह जवाब दिया आपने फरमाया ओए की कहना है कि मैं मार के डर लगा और डर के तालाब अंदर बढ़ गया नहीं मैं की ताकत मारिया है नबी पाक का दुश्मन मारिया है जेड़े ओदे खून मेरे कपड़े अंदर प्यार दी गंदा वो मैं धोन लगा वो गंदा खून मैं धोन लगा मुसलमान भाइयों हजरत जनाब नबी करीम का गुलाम होवे तेरे दाऊले मुरीद हुसैन से ख्वारदार है आपने जिसने सलाम के अंदर कपड़े धोते थे कपड़े धो के फिर मुरीद हुसैन से निकले आए मुरीद हुसैन से निकले आपने जिसने बंदे निकल के दो में हाय पुलिस से अंदर ले जाके भगाता गया लो मैनू गिरफ्तार कर लो जिसने गिरफ्तार हो गया है कड़ियां लग गईयां ने जाके डोले खाता आया जाता गया एक पुलिस वाले ने कहा ओए कोई शराबी बंदा फड़ लिया जे मुसलमान भाइयों जो भगवाना एक कोई नशे छड़ दे एक दी होश ही कोई नहीं है झूमदा चलदा पिया मुरीद हुसैन ने मुड़ के देखिया है फरमाया ओए की जाना पिया मैं कोई नशे नहीं आ तेनू की पता होवे मैं किवें झूमना पिया ते कादे वास्ते झूमना पिया मैं जिसने तालाब दे अंदर कपड़े धोते तालाब के अंदर कपड़े धो के पाक कपड़े करके जब बंदे निकलिया ते हुसैन का नाना सामने आया अल्लाहु अकबर फरमाया तेनू की दसा जिसने बंदे निकलिया ते हुसैन का नाना सामने आ गया तालाब दे विचों मुसलमान भाइयों क्या कमाल वाले ने वो बंदे जेड़े नबी दे इश्क शरे काम करते ने नबी उन्हां नूं अपनी ज़ियारत करांदे ने हज़रत जनाबे गाजी मुरीद हुसैन ने रहे वो दिल्ली दे विचों जेल वाली जेल जेड़ी पाकिस्तान जेल में उथे जेल अंदर बंद हो गया ते जेल अंदर सदे बंद होया ते मुरीद हुसैन ने रहे जेल दे इलाके दे जितने भी लोग आला ने मुशाशे अज़ाम ने पीरे कामत ने वली अल्लाह ने जेड़े भी दौर दे वली कामत बुजुर्ग जितने भी उलमा इकराम ने सारे दे सारे मुरीद हुसैन जेल अंदर मिलन जाते हैं अल्लाहु अकबर नारे तकबीर अल्लाहु अकबर नारे रिसालत या रसूल अल्लाह नारे हैदरी या अली अज़मत व शान मुस्तफा जिंदाबाद मुरीद हुसैन नु मिलन जा रहे हैं जेल के अंदर वकाला वकील नाल खड़े उलमा ते मशाइख अज़ाम ने कि भाई ये बंदे नु बचाया जाए जिसे जेड़ा
چکوال دلی گستاخ رسول نو مار کے آیا ہے بڑا جگرا ہے لال روز روز نہیں جاندی مولانا دے علماء تے پیر تے مشائخ نے کیا کہ اینو بچایا جائے کسے طریقے وکیل کیتے وکیلاں نال کھڑیا تے وکیلاں نے کہا بھئی مرید حسین کو بچا لیں گے ایک گل لے تو ایک بیان چھوٹا جا دے دے تیرے بیان کی بڑی ضرورت ہے تو مدد ساڈی کر باہر بلانا ساڈا مرید حسین نے جس وکیلاں نے کہا تے مرید حسین کہنے لگا کی مدد چاہیے میرے مرید حسین سے وکیلاں نے کہا بھئی گل تو کہہ دینی کہ میں محبت بھریا غلام تھا تے عشق اندر آ گئے محبت اندر آ گئے نبی کریم کا عشق لے کے غلبہ کر دیا کہ میں عشق اندر آ گیا بندے کو مار دیتا پتہ ہی نہیں لگا مرید حسین نے کہا واہ واہ وکیلو کیا کمال تہاڈے عقل تو تانوں کی پتہ جدوں مصطفیٰ دیکھیا نہیں سی نا تے اودوں اے کام کر دتا جدوں میں مار کے تالاب وچ وڑیا تالاب نکل جا سکیا تے حسین نال ملاقات کر سکتا ہن میں کنے گل کراں ہن تے ودوہا دا چہرہ بھی دیکھ لیا ہن تے ودوہا دا چہرہ بھی دیکھ لیا ہن تے مجھے پھر بدلا دیکھ لیں گے وہ نورانی چہرہ بھی دیکھ لیا ہے حسین نے نالے دی ہن تے جہاد بھی ہو گئی ہے ہن ایک کام نہیں ہو سکتا میں کم نہیں کروں گا کیونکہ میں نبی دا غلام ہاں تے میں جھوٹ نہیں بولا جائے ایک کیڑے بندے دی گل ماندا ہے دنیا تے کوئی بندہ ہوندا ہے جدی بندہ گل مان لیندا ہے کوئی نہ کوئی ہوندا ہے یا ماں ہوندی ہے یا امامیاں جان کیا بندہ ہوندا ہے یا داد کیا بندہ ہوندا ہے کوئی نہ کوئی ایک بندہ ضرور ہوندا ہے جدی کوئی بندہ نہ گل مانے تے اودی گل دی گل بندہ لوکاں نے کہا علماء تے مشائخ تے وکیلاں نے کہا کہ کی گل ماندا ہے پتہ کرنا پتہ لگا اے تے ایک پیر نے تے پیر دی گل نہیں جناب سبحان اللہ کہہ رہے ہو پیر دی گل مرید حسین نے یہ ٹالتا تے اے دے پیر نو ملو جاؤ اللہ اکبر پیراں دے کول بندے گئے علماء تے مشائخ گئے کہ تہاڈا مرید حسین جڑا مرید ہے اونے پیر جی بڑا کام کیتا ہے ماشاءاللہ بڑا جگرا بخایا ہے تے نبی کریم دی غلامی محبت دے رسول اندر آ کے کام کیتا ہے تے تسی ایک کام کرو کہ اسی چاہتے ہیں کہ سارے بندے رل کے اونوں بچایا جائے کیونکہ ماواں روز روز انج دے دار نہیں پیدا کردیاں کدی جا کے انج دے دار پیدا ہوندے نے اسی چاہتے ہیں کہ اونوں بچا لیا جائے تے تسی ساڈی تھوڑی جی مدد کرو پیراں نے کہا بھئی کی مدد تسی جا کے مرید حسین نو آکھو بھئی تو بیان بدل کے انج دا بیان دے دے بچا لو پیر بزرگ آدمی سن وڈیرے بندے سن تے پیر چل نہیں سن سکتے انہاں دی لتاں معذور سن سی پالکی بنائی گئی پالکی دے اندر پیراں نو بٹھایا گیا تے شاہ کوٹ علاقہ ہے پیراں نو شاہ کوٹ دے اسٹیشن دے پالکی اندر لے آیا گیا اللہ جیسے پیراں نو شاہ کوٹ دے اوپر اسٹیشن دے اندر لے آیا اسٹیشن دے مرید بھی جاندے نال پیراں دے پیر چلے گئے جے جاندے پیراں دے مرید بھی نے ٹرین دے پیراں دے مرید دے کلمے دا ورد کردے ہویا بعد کی ٹرین دے اندر رکھیے کلمے دا ورد کردے ہویا جے اندر پیر جڑے دے جاندے پے مسلمان بھائیو جس ویلے جے اندر جان والے تیاری کی ہے ادھر کسے بھی شہید حسین
سبحان اللہ. میں مصطفیٰ دی گل تے مولا